السلام علیکم۔ پنجابی کچن وچ پنجابی بھین ولوں جی آیاں نوں، خوش آمدید سب نوں۔ ایہہ دیسی گھیو دیاں سیویاں بہت مزے دیاں ددھ والیاں میں بنان لگی آں تے ایہہ بہت مزیدار بنن گیاں۔ کھانا اور مینوں دسنا، اور میں تہانوں ساری ریسپی جیہڑی اے ایہدی سیویاں دی شیئر کرن لگی آں، ٹھیک اے۔ ایہہ دیکھو، میں دیسی گھیو ایہدے چ پا تا اے ادھا کلو، نال ایہہ پائیاں نیں الاچیاں 10-12، ٹھیک ہو گیا۔ اینڈ میں چلھے نوں تیز کر تا اے جی۔ ایہہ ذرا کو گھیو تیز ہوئے گا، گرم ہوئے گا تیز چلھے تے، فیر میں ایہنوں سیویاں نوں پانی آں، فیر جلدی جلدی ہو جاندا اے، ٹھیک اے۔ سیویاں نوں براؤن کراں گی مزے مزے نال، ہلکا ہلکا لائٹ براؤن کر کے فیر میں ایہدے چ ددھ پاواں گی، فیر تہاڈے نال باقی تہانوں دسنی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ایہہ سیویاں میں پا تیاں۔ ایہہ ذرا گرم ہو لے گھیو تھوڑا جیہا۔ ہاں جی، اور بسم اللہ پڑھنی اے، میرے آقا صلی اللہ علیہ وسلم دا درود پاک پڑھنا اے۔ الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ اور میرے آقا صلی اللہ علیہ وسلم دے جشن ولادت صلی اللہ علیہ وسلم دے صدقے وسیلے نال تے کھانے دے معجزات مبارک دے صدقے وسیلے نال ساڈے کھانے چ اللہ تعالیٰ برکتاں، رحمتاں، نعمتاں دا نزول عطا کرے سب امت مسلمان تے۔ ٹھیک ہو گیا۔ اور ایہہ دیکھو، ایہہ ہن میں ایہنوں فرائی کراں گی، یعنی کہ بھناں گی، ٹھیک اے، گھیو دے اندر۔ ایہہ بھجنیاں شروع ہون گیاں گھیو والے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، فرائی ہو رہیاں نیں، لائٹ براؤن ہو رہیاں نیں، بس زیادہ نہیں کرنیاں، ہلکیاں ہی کرنیاں، ٹھیک اے۔ بہت اچھیاں بنن گیاں ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہدے چینی جائے گی، ددھ جائے گا، ایہدے چ اینڈ تے بھنائی دے وچ انڈے جان گے، ٹھیک اے۔ شروع توں لے کے آخر تک ویڈیو دیکھنی، فیر تہانوں ساری سمجھ آئے گی، ٹھیک اے۔ اور بہت مزہ آئے گا، بناؤ، کھاؤ بسم اللہ کر کے۔ ایہہ دیکھو نا، براؤن زیادہ ہونیاں شروع ہو گئے نیں۔ ہن ایہدے چ میں چیزاں پا داں گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ایہدے چ ددھ گیا۔ ایہہ ددھ چ پکن گیاں جی۔ کھلا گھیو پانا ایہدے چ، مزہ فیر کھلے گھیو دا ہی آندا اے، ٹھیک اے۔ ایہدے چ 3 کلو میں کم سے کم ددھ پایا، ٹھیک ہو گیا۔ ایہدے وچ ہی ایہہ گلن گیاں، ایہدے چ ہی بنن گیاں۔ اور ایہدے چ نال چینی جائے گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حسب ذائقہ تہانوں کم لگے گی فیر پا لینا، مگر اپنے ٹیسٹ دے مطابق جنی دل کرے اونی پا سکدے او تسی، ٹھیک اے۔ کوئی تیز کھاندا اے، کوئی کم کھاندا اے، اوہدے حساب دے نال تسی اپنی ریسپی بناؤ مزے مزے دے نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں چینی وی پا تی اے ایہدے وچ، میں نال ددھ وی پا تا اے تن گرویاں ایہدے وچ۔ ماشاءاللہ بہت اچھا بنے گا۔ اک پیکٹ وچ کھلا ددھ ہوئے گا، زیادہ مزہ آئے گا، کھویا پان دی ضرورت نہیں پینی۔ اوہ اپنی مرضی اے، تسی پا سکدے او، نہیں دل کرے تے نہ پاؤ بے شک، کیونکہ اج کل کولیسٹرول اے، یورک ایسڈ اے، اس واسطے۔ ایہہ میں رکھنی اے، ابالا آوے پکن۔ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ددھ وی پکنا شروع ہو گیا ماشاءاللہ، بہت اچھا۔ ایہدے چ میں ایہہ ناریل دا کھوپا جیہڑا اے، ایہنوں میں کرش کیتا اے، اوہ تسی پاؤ اس طرح ہی، تھوڑا جیہا اس طرح مکس کر کے پکا لو، کچھ ویسے اسے گارنش واسطے رکھ لینا۔ ایہہ کاجو جان گے، ٹھیک ہو گیا۔ این پکے گا ماشاءاللہ، کھوئے دی طرح ہوئے گا، بہت مزہ آئے گا ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے مہماناں نوں کھواؤ اور خوش کر کے بھیجو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، ددھ خشک ہو رہیا وے، تھوڑا جیہا رہ گیا، ٹھیک اے۔ چینی میں چیک کر لئی، بہت اچھی اے۔ اس توں بعد ہن میں تن انڈے اپنا پاواں گی وچ۔ تن انڈے پھینٹ کے تسی ایہدے وچ پاؤ، بہت مزیدار بنے گا تہاڈا حلوہ۔ انڈیاں دے نال تسی بھنائی کرنی اے جی۔ ٹھیک ہو گیا۔ دیکھنا، بہت مزیدار کھانا اے۔ 12 ربیع الاول دی نسبت نال ماشاءاللہ مہینہ اینا سوہنا آقا صلی اللہ علیہ وسلم دا، اور بہت پیارا بنے گا انشاءاللہ تعالیٰ۔ بناؤ ایہہ سیویاں the recipe, ٹپ بہت مزے دی اے۔ ایہہ انڈا وچ مکس ہوئے گا، باقی تہانوں ریسپی دی بعد وچ دسنی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، انڈا وی وچ بھن جانا شروع ہو گیا، ٹھیک ہو گیا۔ اور ددھ وی نال خشک ہو رہیا اور بھنائی ہو رہی اے، ایہدی بھنائی اچھی کراں گے، ان شاء اللہ تعالیٰ بہت مزے دا بنے گا۔ مٹھا مٹھا کھانا اے، مٹھی مٹھی سویٹ ڈش اے۔ ایہہ پیارے آقا صلی اللہ علیہ وسلم دے مٹھے مٹھے مہینے دے صدقے ایہہ بناؤ۔ ایہہ وڈی عید اے ساڈی، چھوٹی تے بناؤ، وڈی تے بناؤ، مہماناں واسطے بناؤ، بہت مزہ آ رہیا۔ دیکھو ایہدا شکل کنی پیاری۔ ایہہ دیکھو، بسم اللہ الرحمن الرحیم، کنا اچھا کلر آ گیا اے، تھک ہو گیا سارا، دودھ خشک ہو گیا، انڈا وی تھک ہو گیا، ایہہ وی خشک ہو رہیا اے، ایہہ بھنائی ہو رہی اے۔ اوہ اینا کو مزیدار بن رہیا اے۔ دیکھو کنی پیاری شکل آ گئی ایہدی، کلر کنا فل ہو گیا اے، زبردست بن گیا اور خوشبو اینی پیاری اے۔ بناؤ گے، کھاؤ گے تے مینوں کمنٹس چ بار بار دسنا تسی کہ کنا اچھا بنیا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو کنا سوہنا کلرفل ہو گیا سیویاں، اور دیکھو گھیو سارا الگ ہو گیا۔ اینی بھنائی کیتی کہ گھیو الگ ہو گیا، سارا کچھ مکس ہو گیا اچھے طریقے نال۔ ایہہ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، ٹھیک ہو گیا۔ ایہنوں میں ڈش آؤٹ کرن لگی آں۔ ٹھیک اے، چولہا بند کر دتا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو کنا پیارا کلر آیا اے، کنا پیارا بن گیا ماشاءاللہ۔ انج لگ رہیا کہ کھویا پایا، کھویا نئیں میں پایا ایہدے وچ۔ ٹھیک اے، ایہدے چ میں انڈے پائے نیں، نال میں ایہدے چ کاجو پائے نیں، سبز الاچی پائی اے، گھیو پایا دیسی، تے سارا فرائی کیتا اے۔ نال 3 کلو میں ایہدے چ گروی، یعنی کہ گروی یا کلو سمجھ لو، اوہ دودھ پایا اے۔ ٹھیک ہو گیا۔ اس توں بعد میں ایہدے چ تن انڈے پائے نیں، جیہڑے میں بھنائی دے وچ استعمال کیتے نیں، جنہاں دی وجہ توں ایہہ گارنش سارا کچھ اچھا ہویا اے۔ انج لگ رہیا اے ماشاءاللہ کھویا پیا اے تے بہت مزے دا بنیا اے۔ ایہہ میں گارنش کرن لگی آں۔ ایہہ ناریل، ایہہ دیکھو اپر وی جی، ایہدے نال بہت مزہ آندا اے۔ کھاؤ، بناؤ۔ جان گے اپر، بادام وچ نئیں میں پائے۔ ایہہ ذرا گارنش کیتے اوہناں اپر اچھے لگدے نیں۔ کاجو ذرا وچ پائی دے نیں اس لئی کہ کاجو کچا ہوندا اے، کاجو نوں پکاواں گے، فرائی کراں گے تے اوہ مزیدار بندا اے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ اپر انڈے لگاواں گی ہن میں، ابلے انڈے ابال کے ایہہ تسی وچ لگانے نیں۔ بہت مزیدار بنیا اے ماشاءاللہ، ماشاءاللہ۔ بناؤ، کھاؤ اور دعاواں چ یاد رکھو۔ ایہہ سارے بچیاں نوں ایہہ سوہنا مہینے دے صدقے ایہہ سوہنا سوہنا کھانا کھلاؤ، مٹھا سویٹ ڈش کھواؤ۔ ایہہ بہت پیارا بنیا اے۔ ایہہ دیکھو گارنش ہو کے کنا خوبصورت لگ رہیا اے۔ ہاں جی، اوہ دیکھو میں انڈے اپر پا تے نیں، گارنش کرنا سی اوہ، اس واسطے میں ایہنوں ہن انڈے تھلے پاواں گی۔ اک وچ پلیٹ وچ میں اپر کر تے نیں بول وچ۔ ایہہ ویکھو، اس طرح پاواں گے، بادام نظر آن گے، اچھے لگن گے گارنش کیتے ہوئے۔ ایہہ دیکھو سارا انڈا، اوہ زیادہ توں زیادہ سبسکرائب کرنا اے، شیئر کرنا اے اور مینوں لائک دینے نیں۔ اور ایہدے اپر میں ہن انڈے دے اپر ہن گارنش کر رہی آں۔ ایہہ دیکھو، ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، گارنش دوناں دی مختلف اے، مگر ایہہ بہت خوبصورت اے، بہت اچھی لگ رہی اے۔ ایہہ بنانا، کھانا، کمنٹس وچ مینوں زیادہ زیادہ دسنا، ٹھیک اے؟ زیادہ زیادہ کمنٹس کرنا۔ اور ایہہ دیکھو، ماشاءاللہ گارنش کنی پیاری لگ رہی اے، دونوں بول بہت پیارے لگ رہے نیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ بنانا، فیر مینوں دسنا کمنٹس وچ کہ کیسے لگے نیں۔ اور اگلی ویڈیو واسطے فیر میں تہانوں فیر ملاں گی۔ اللہ حافظ۔